السلام علیکم، سارے دوستاں نوں سلام جی۔ کنواں دے باغ چ بندہ کھڑا ہووے تے میرا نہیں خیال کہ فیر اوہنوں دسنا پوے کہ میں کتھے کھڑا۔ تے تہانوں پتہ اے فیر کنوں دا تے سرگودھے دا چولی داماں دا ساتھ آ۔ تے میں جناب آیا سی شادی تے ایتھے سرگودھے۔ تے اس وقت میں کھڑا ہاں 94 شمالی سلھاں والی روڈ تے، تقریباً 3-4 کلومیٹر اندر آ کے۔ ایہہ پنڈ اے جی 94 شمالی۔ تے اللہ تعالیٰ نے نا بڑا شرف بخشیا اس زمین نوں کہ سرگودھے دا تے کنوں دا چولی دامن دا ساتھ اے۔ تے اللہ تعالیٰ نے اک خاص تاثیر رکھی اے اس زمین دے اندر کہ جیہدا اثر ایہدی پیداوار چ وی نظر آندا، ایہدے ذائقے چ وی نظر آندا، ایہدی کنوں دی خوبصورتی چ وی نظر آندا۔ تے اس تاثیر دی وجہ اے کہ ساڈے فیصل آباد وچ تقریباً 8-10 سال توں بعد نا کنوں دا پودا جیہڑا اوہ ختم ہو جاندا تے یا ویسے ای پھل دینوں ختم ہو جاندا۔ ایہہ باغ جیہڑا نا تقریباً 40 سال پرانا، کم و بیش 40 توں 45 سال پرانا۔ تے تسی ماشاءاللہ دا پھل دیکھ سکدے او، کتنا خوبصورت تے بڑا تکڑا تکڑا کنوں لگا۔ تے تہانوں قریب کر کے، کیمرہ کر کے میں دکھانا جناب، دیکھو تے ماشاءاللہ، اور بڑا زبردست اور بڑا مٹھا کنوں اے۔ تے لیکن المیہ ایہہ آ کہ ایس پنڈ توں تھوڑا جیہا پچھے چل جائیے نا، 4-5 کلومیٹر، تے 85 چال آندی اے۔ اوہ 85 چال توں اک راجبہ نکلدا، اوہ راجبہ دے نال نال جائیے، فیصل آباد اوتھوں بائی پاس بنیا، بائی پاس توں نکلدا اوہ فیصل آباد روڈ نوں بائی پاس نکلدا اوہ ریلوے نوں کراس کر کے۔ تے اس روڈ دے اتے نا تقریباً ایہہ 10 سال توں، 10 سال مینوں تقریباً ہو گئے ایتھے سرگودھے آندیاں نوں۔ تے 10 سال توں اودوں کم شروع ہویا سی تے کالونیاں جیہڑیاں ہاؤسنگ کالونیاں نا، کوئی 10-12 کالونیاں اوتھے بن چکیاں اور کوئی چار پنج جیہڑیاں نا اوہ زیر تعمیر آ۔ اور اوہ وی بالکل اس طرح دا بڑا زرخیز علاقہ، کنوں دے باغات، اوہ سارے باغات جناب کٹ کٹ کے تے اوتھے کالونیاں بنی جا رہیاں۔ تے کل ہاؤسنگ کالونیاں دا اژدہا جیہڑا اوہ ساڈی زمین نوں جیہڑا اوہ نگلی جا رہیا۔ تے ساڈے واسطے بہت بڑا المیہ، اور خصوصی طور پہ ایہہ زمین جیہڑی سرگودھا دی، جیہنے پاکستان دے وچ اک نام کمایا، پاکستان دی اک پہچان آ کنوں دے حوالے نال، اور ملتان جیہڑا اوہ امب دے حوالے نال اور سرگودھا کنوں دے حوالے نال۔ تے لیکن ایہہ بڑی تیزی دے نال جیہڑے ہاؤسنگ سوسائٹیاں دی وجہ نال جے باغات جیہڑے کٹے جا رہے نیں، جیہدے اثرات ساڈے موسمیاتی تبدیلیاں تے وی پے رہے نیں تے ساڈی معیشت تے وی بلاشبہ ایہدے اثرات پے رہے نیں۔ تے معیشت والا دیکھیے تے کنوں اج کل وی بڑا ماڑا، ساڈی حکومت وی جیہڑی اے اوہ کوئی توجہ نہیں دے رہی کہ اج کل کنوں دا بڑا حالات ماڑے نیں، بارڈر بند نیں، آلو دا بڑا ماڑا حال اے، گنے نوں ویسے وی ملاں والیاں مافیا نے جناب جان بجھ کے اوہدا ماڑا حال کیتا اے۔ تے ایہہ ساڈی جیہڑی معیشت دا انحصار آ زراعت دے اتے پورے ملک دی، تے اوہی شعبہ جیہڑا زراعت دا ساڈا اوہ سب توں تنزلی چ جا رہیا۔ تے ایہہ ساڈے واسطے اک لمحہ فکریہ، تے ایہدے اتے بہت زیادہ زور دین دی ضرورت آ۔